والسلام على من لا نبي بعده ولا رسول بعده ولا أمة بعد أمتك شهادة أن لا إله إلا الله وأشهد أن سيدنا ومولانا وإمامنا وحبيبنا وطبيبنا وطبيب قلوبنا وسيدنا ومرشدنا محمدًا عبد الله ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين جس انجمن میں ذکر رسالت مآب ہے جس انجمن میں ذکر رسالت مآب ہے اس انجمن میں سانس لینا بھی ثواب ہے وہ ختم رسل ہیں حامل الکتاب ہیں وہ ختم
رسول ہیں حامل ام الکتاب ہیں، بھیجو ان پہ درود جن کا پسینہ گلاب ہے۔ بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ۔ بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ۔ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ انتہائی واجب الاحترام سامعین، بزرگوں، نوجوان بھائیوں، اللہ رب العزت دی توفیق نال تواڈے سامنے حاضر ہویاں۔ دعا ہے اللہ تعالیٰ حق سچ آکھن دی، اس دے اتے مینوں تہانوں عمل پیرا ہون دی توفیق نصیب فرمائے۔ اسلامی مہینہ وچوں رجب دا مہینہ چل رہا۔ حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ تعالی علیہ وسلم، اللہ تعالیٰ نے آپ علیہ السلام نو بڑے کمالات نال نوازیا۔ پاک پیغمبر دے کمالات وچوں، معجزات وچوں ایک معجزہ جس نو معجزہ معراج کہندے ہاں، مفسرین دے، مؤرخین دے مختلف اقوال وچوں راجے ترین قول اے ہے کہ اللہ دے پاک پیغمبر نو رجب دے اندر اللہ نے آسمانہ دی سیر کرائی۔ بہرحال مؤرخین دے اقوال اپنی جاتے، اس گل اتے ساریاں دا اتفاق ہے کہ اللہ نے پاک پیغمبر نو آسمانہ دی سیر کرائی ہے۔ لہٰذا اس وساطت نال اللہ دے پاک پیغمبر دے اس سفر دے کچھ ذکر تواڈے سامنے عرض کرنے۔ دعا ہے اللہ تعالیٰ مینوں حق آکھن دی، تانوں حق سنن دی، اس اتے مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے۔ کیونکہ ایک دنیا دا اصول ہے، جس وقت انسان پریشان حال ہوئے، ہمیشہ پریشانیاں انسان اتے نہیں راندیاں، خوشیاں بھی آندیاں، پریشانیاں بھی آندیاں۔
اللہ تعالیٰ انسان نو کسے وقت کسے گھڑی 'ਚ رکھدا ہے، کسے ٹائم کسے گھڑی 'ਚ رکھدا۔ نبی علیہ الصلوۃ والسلام نو اس نبوت والے سلسلے دے اندر او پریشانیاں آئیاں، او مشکلات پیش آئیاں کہ اگر تواڈی میری زندگی دیاں ساریاں مشکلاں اکٹھیاں کر دتیاں ونجن تا اللہ دے پاک پیغمبر دی ایک مشکل بھی اس تو ود ویندی ہے، کیونکہ جس دے سر اتے ذمہ داری جتنی بڑی ہوندی ہے اس نو اتنے اور اس قسم دے کٹھن اور مشکل مراحل چوں سفر کر کے پاس ہونا ہوندا۔ معراج دے سفر تو پہلے پاک پیغمبر نو اللہ نے وہ طائف دے میدان وچ بھی بھیجا۔ تھوڑی جی آواز، طائف دے میدان دے اندر اللہ دے پاک پیغمبر نو پتھر مارے گئے، جسم چھلنی کیتا گیا، جسم وچوں خون بہن لگ گیا، لیکن اللہ دے پاک پیغمبر نے اس مشکل کڑی دے اندر بھی اللہ دے در نو نہیں چھوڑا۔ سبق پیغمبر دی زندگی یہ دے رہی ہے، میرے امتیو اسلام دی خاطر کوئی مشکل تو مشکل تر، کٹھن تو کٹھن مرحلہ آ جاوے، توکل کرنی ہے تو اپنے خدا تے کرنی ہے، در نہیں چھڈنا، اپنے مولا اور حقیقی خالق دا در نہیں چھڈنا، تے پھر اللہ تعالیٰ او پریشانیاں دور بھی کردا۔ سنے ہوئے ہو سی کہ او جدوں اللہ دے پیغمبر نو طائف دے سفر دے اندر توحید بیان کردیاں لوگاں نے سنگسار کرن دی کوشش کیتی ہے، پتھراؤ کیتا، جبریل آ کے کہندے اے پیغمبر جی حکم ہووے تواڈے لب ہلان دی دیر ہے، میں اے دو پہاڑاں دے اندر انہاں نو ملیا میٹ کر دیواں اللہ دے حکم نال، لیکن فرمایا نہیں جبریل، میں امت نو ختم نہیں کرن آیا، میں امت نو بہاراں دیون واسطے آیا۔ اللہ کل دعا فرمائندے رہے اللہم اہد قومی فانہم لا یعلمون، اللہ سائیاں میری امت نو ہدایت یافتہ فرما دے، میری امت نو ہدایت دے راہ تے لا دے۔ میری امت اس حقیقت نو نہیں سیاڑ رہی کہ اس دے اندر میرے اللہ نے کیا نورانیت رکھی ہے۔ مشکلاں بڑیاں جھیلیاں، مشکلاں تو بعد انسان کوئی مشکل وچ گزرے پھر دوست سنگی اپنے پیاراں دیاں محفلاں نال انسان دے غم ہلکے ہو جاندے ہیں۔ اللہ دے پاک پیغمبر دے غم نو ہلکا کرن واسطے اللہ نے اپنے پیغمبر نو سیر و سیاحت کرائی تے او بھی آسمان تے لے گیا، سبحان اللہ۔ ایس تو پچھلی آیت دے اندر، پچھلی سورت دی آخری آیت دے اندر اللہ فرماندے ہیں، فرمایا وَاصْبِرْ وَمَا صَبْرُكَ إِلَّا بِاللَّهِ وَلَا تَحْزَنْ عَلَيْهِمْ وَلَا تَكُ فِي ضَيْقٍ مِّمَّا يَمْكُرُونَ۔ اے میرے پاک پیغمبر جی تساں لا الہ الا اللہ دی لوری دے رہے ہو، تساں لوگاں دے دلاں نو افضل الذکر لا الہ الا اللہ دے نال مانج رہے ہو، تساں دے لات بھی کچھ نہیں کردا، منات بھی کچھ نہیں کردا، عزا بھی کچھ نہیں کردی، ابراہیم پیغمبر دے نام دیاں مورتیاں کچھ نہیں کردیاں، اسماعیل پیغمبر دے نظرانے کچھ نہیں کردے۔ اے میرا پاک پیغمبر تساں اللہ دی پہچان کرا رہے ہو، اللہ دی وعدانیت دی دعوت دے رہے ہو، اللہ دے گھر تے اللہ دے در دی طرف لوگاں نو بلا رہے ہو۔ اے میرا پاک پیغمبر لوگ اگوں پتھر مار دین، سنگسار کرن دی کوشش کر دین، لوگ تانوں تانے دین دین، لوگ تانوں جھوٹا کہہ دین، لوگ تانوں کذاب تے ساخر تے مجنون تے دیوانہ کہہ دین۔ اے میرا پاک پیغمبر پریشان نہ تھیویں، تو دنیا تے پریشان
پریشان ہو سے تے میں رحمتاں اتو عرشاں تو نازل کر کے آکھاں وَاصْبِرْ وَمَا صَبْرُكَ إِلَّا بِاللَّهِ۔ اے میرا پیغمبر جدوں کوئی پریشانی آوے مشکل آوے وَاصْبِرْ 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 صبر دا دامن نہیں چھڈنا وَاصْبِرْ وَمَا صَبْرُكَ إِلَّا بِاللَّهِ۔ صبر کس واسطے کرنا ہے؟ اللہ واسطے کرنا ہے، کیوں جو صبر دا مداوا کرن والا ہوئے، صبر تو بعد دکھاں نو ٹالن والا ہوئے، صبر تو بعد سکھ دیون والا ہوئے۔ اللہ دا قرآن بول دے اے بندیو جدوں تساں صبر کر دیو اللہ دا اعلان آندا ہے ان اللہ مع الصابرین۔ اللہ فرما دے جدو بندہ صبر کر دے میں اللہ دی رحمت محبت بندے دے نال نال ہوندی ہے۔ کون بندے جیڑا کہندے مینوں اللہ دی رحمت نہ ملے، کون کہندے اللہ دی محبت نہ ملے، کون کہندے میرے اتے اللہ دی شفقت نہ آوے۔ اللہ فرما دے میرے بندیا صدمے دے ویلے اوکھ دے ویلے دکھ دے ویلے پریشانی تی عالم تی درد دی حالت دے اندر صبر کرنا تیرا کم ہے، تینوں رحمت دینا میں رب دا کم ہے۔ ان اللہ مع الصابرین۔ فرمایا تیدا اجر اتنا دیساں اتنا دیساں اتنا دیساں انما یوفی الصابرون اجرہم بغیر حساب۔ جڑا بندہ دکھ تے مصیبت دے اندر صبر کر دے میں اللہ نے اس نو رحمت دیون والے پیمانے نو ناپیا بھی کوئی نہیں، اس نو میں اللہ نے پیمائش دے اندر بھی نہیں آندا۔ اے بندہ جتنا صبر کردا ویسے اتنا میں اللہ دی رحمت آندی ویسی۔ اللہ دے پاک پیغمبر نو پریشانی آئیاں اللہ فرماندے وَاصْبِرْ میرا پیغمبر صبر کر صبر کر۔ سبحان اللہ۔ فرمایا وَاصْبِرْ وَمَا صَبْرُكَ إِلَّا بِاللَّهِ وَلَا تَحْزَنْ عَلَيْهِمْ وَلَا تَكُ فِي ضَيْقٍ مِّمَّا يَمْكُرُونَ۔ غم کرن دی لوڑ نہیں، اپنے آپ نو تنگی دے اندر پاون دی لوڑ نہیں۔ اے میرا پاک پیغمبر لوگ مکر کر دیں، لوگ تواڈے خلاف پہ گلاں کر دیں، لوگ تواڈے خلاف پہ منصوبے بنا دیں، لیکن لوگاں دے منصورے پیچھے رہ ویندن۔ ان اللہ واللہ خیر الماکرین۔ سارے منصوبہ نو الٹن والا اللہ، سارے منصوبہ تے اپنے منصوبے نو غالب کرن والا میں ہاں۔ تا میرا پیغمبر پریشانیاں لین دی ضرورت نہیں، اپنے آپ نو غم وچ پاون دی لوڑ نہیں، تواڈی پریشانیاں نو میں اللہ ٹال دیساں۔ یہ آیتاں اللہ نے فرمائیاں یہ سورت نحل دے آخر دے اندر۔ پھر اللہ نے سورت بنی اسرائیل دے اندر معراج دا ذکر فرما دیتا۔ شمس المحدثین حضرت رئیس المفسرین حضرت الوانی رحمت اللہ تعالی علیہ دے شاگرد حضرت قاضی شمس الدین رحمت اللہ تعالی علیہ فرماندے اے پچھلیاں آیتاں نو ویکھو پھر اگلیاں آیتاں نو ویکھو۔ اللہ نے اپنے پیغمبر دی پریشانی دی حالت دے اندر صبر دی تلقین دتی، اور پھر اللہ نے اپنے پیغمبر نو معراج کروا کے او دنیا دے دکھاں نو ختم کر دیتا۔ فرمایا پیچھے اللہ نے صبر دی تلقین کیتی ہے، اگو اللہ نے معراج دا ذکر کر دیتا۔ فرمایا میرے پاک پیغمبر جی سبحان الذی
اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ اللہ دے پاک پیغمبر فرما دن میں اللہ دا پیغمبر کعبۃ اللہ دے اندر حتیم کعبہ دے اندر لیٹا ہویا۔ اللہ دا امر انجو ہے کہ حضرت جبریل امین نوریاں دا سردار، سارے سونیاں دا سردار، سارے نوریاں دا سب تو بڑا افضل ترین فرشتہ اپنے نال اللہ دے فرشتے باقی بھی لے کے آندے میں پیغمبر نو اتھو اٹھا کے میرا پیٹ چاہ کر دن، شکے صدر کر دن، میرے سینے نو صدر کا سینے نو چیر کے میرے دل نو کڑ کے ایک تش دے اندر زمزم دا پانی لے کے اس آب شفا دے نال میرے دل نو دھو کے اللہ دے فرشتہ دے میں نو کہندن او اللہ دے پیغمبر جی اساں اللہ دی طرفوں آیا جی، کیوں آیا تانوں لین آیا جی، کتھے لے کے جانا ہے جنے عرشاں تے سبحان اللہ۔ اللہ تواڈی محبت دا مشتاق ہے۔ اللہ چاہندے میں اپنے پیغمبر نو او مقام عطا کراں، اللہ چاہندے میں اپنے پیغمبر نو او مرتبہ عطا کراں، اللہ چاہندے میں اپنے پیغمبر نو او عظمت عطا کراں جیڑی اج تو پہلے میں کسے نبی نو، کسے ولی نو، کسے بڑے نو، کسے چھوٹے نو، کسے نبی دے بیٹے نو، کسے نبی دے امتی نو، کسے نبی دے حواری نو، کسے بڑے تو بڑے نبی نو نہیں دیتی، تاکہ دنیا نو پتہ چل جاوے کہ نبوت دے نبیاں دا سردار بنائے تا محمد کو بنایا صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر۔ اللہ جتنی عظمت جس نو دے دے وے اس انبیاء دے درمیان بھی فضیلتاں رکھیاں، یہ اس دا اپنا قانون ہے۔ خود فرمایا تلک الرسل فضلنا بعضهم علی بعض، بعض نبیاں ہوتے بعضانوں میں اللہ نے فضیلت دیتی ہے، بعضانوں میں اللہ نے معراج کرا دیتا، جویں اللہ دے پاک پیغمبر کسی نو کہو جے معجزہ دے دیتا، کسی نو کہو جے معجزہ دے دیتا، اللہ دی اپنی قدرت دے خزانے، اپنی رحمت دے خزانے، جس نو جیڑے خزانے نال مالا مال فرما دے وے۔ اللہ دے پاک پیغمبر فرما دن حضرت جبریل امین علیہ رضی اللہ، حضرت جبریل امین علیہ السلام نے میں نو اتھو اٹھائے، میرا سینہ چاک کر کے میرے دل نو آب شفا تے آب زمزم نال دھو کے کہندن جی اتھو اساں مسجد حرام تو مسجد اقصی تک ونجنا ہے، تے اے بھی سوچن دی گل ہے اللہ دے پاک پیغمبر دی عظمت تے شان تے قربان جائیے کس تے جانا ہے۔ حضرت جبریل فرمانے اے میں جی جنت وچوں سواری لے کے آیا، جنت دی سواری تے اتے جنتیاں دا سردار محمد الرسول اللہ سوار پہ ہوندن۔ قربان جائی اللہ نے پہلے نبیاں نو بھی معجزے تا بڑے دیتن، بڑا با کمال بنائے۔ میں ایک پیغمبر دا ذکر کراں، حضرت سلیمان علیہ السلام دا اللہ دا قرآن ذکر کر دے۔ اللہ فرمانے سلیمان پیغمبر نو میں اللہ نے او جے معجزے دیتن، جنات تے بھی حکومت ہواواں تے بھی حکومت، پرندہ دیاں بولیاں بھی سکھا دیتیاں۔ اللہ دے پاک پیغمبر نو اللہ نے تخت شاہی دیتا ہے، ہواواں نو حکم کر دین اللہ دے پاک پیغمبر دے نال او صحابی بھی اٹھ کے اس تخت دے اتے بیٹھ جانن۔ حضرت سلیمان علیہ السلام جتھے ونجنا چاہن او تخت شاہی انہاں نو لے کے چلا ویندے۔ اللہ دا قرآن بول دے والے سلیمان الریح غدوہا شہر ورواحها شہر۔ اللہ دا پاک پیغمبر سلیمانی تخت اتے سوار ہو کے ہواواں دے اندر اڈیں دے، اتنا سفر کر رہے اللہ دا قرآن دے۔ تواڈے میرے جا کوئی مسافر بنے
مہینے دی مسافت طے کرے سلیمانی تخت صبح دے ٹائم مہینے دی مسافت طے کر گندے شام دے ٹائم مہینے دی مسافت طے کر گندے اللہ دا قرآن آدے وَلِ سُلَيْمَانَ الرِّيحَ غُدُوُّهَا شَهْرٌ وَرَوَاحُهَا شَهْرٌ صبح تے شام دا سفر ملاؤ تے پورے 2 مہینہ دا سفر ایک صبح تے شام دے اندر کر رہا بڑا اولو العزم پیغمبر نو بڑا معجزہ ملا ہے نا بڑا صبح دے ٹائم جو بندہ اتنا سفر کر گندے جندہ ایک مہینے دے اندر ہوئے تے شام دے اندر اتنا سفر ہو ونجے جتنا ایک مہینے چوے فرمایا غدوُّہا شہرٌ ورواحُہا شہرٌ 2 مہینہ دا سفر سلیمانی تخت صبح تے شام کر گندا اقرا کون رہا قادر ہے نا ان اللہ علی کلی شیء قدیر جو چاہندے کر سکدے ہن میرے پاک پیغمبر دا معجزہ ویکھو اللہ دے پاک پیغمبر فرماندن جبریل کہندن سونیاں دے سردار جی اے میں جنت چوں براق لے کے آیا ایدے اُتے سفر کر کے اساں مسجد حرام تو مسجد اقصی تک لے ونجیے قربان جائیے اللہ دے پیغمبر سلیمانی تخت والے معجزے تے لیکن اللہ نے جڑا میرے پیغمبر نو معجزہ عطا کیتا ہے جویں میرا پیغمبر با کمال ہے جویں میرے پیغمبر دا قرآن با کمال ہے جویں میرے پیغمبر دے اصحاب با کمال ہیں ایویں میرے پیغمبر دا کوئی بھی معجزہ ہوئے وہ بھی میرے اللہ نے با کمال بنائے حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمانے جدوں براق تے سوار ہویا اللہ نے جو رات دے لمحات دے اندر سارے سفر کرانے سن زمین دے سفر تے آسمان دے سفر فرمایا براق اتنی تیز رفتار ہے اتنی تیز رفتار جو جتھے نظر دی انتہائے براق دا ایک قدم پہ چلدا میرے پیغمبر دا معجزہ بھی بڑا با کمال ہے سبحان اللہ فرمایا جتھے انسان دی نظر ونجے اتھے براق دا ایک قدم ونجے جتھے دوسری دفعہ نظر ونجے اتھے براق دا دوسرا قدم ونجے اللہ فرمانے دنیا والو اے کون سفر کروا رہا اے کون معراج کروا رہا اے کون زمین والا سفر اسراء کرا رہا کون آسمان والا سفر معراج کروا رہا فرمایا سبحان الذی اسرا بعبدی اے او سبحان جس نے سیر کروائی ہے اپنے بندے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو کتھوں سیر کروائی ہے فرمایا الی المسجد من المسجد الحرام الی المسجد الاقصی اس براق دے اتے سوار ہو کے اللہ دے پیغمبر مسجد حرام تو لے کے مسجد اقصی تک پلک جھپکن دی دیر چ پہنچے سبحان اللہ تے اللہ فرماندے اے سب تو بڑا معجزہ میں اللہ نے دتا الذی اسرا بعبدہ اپنے بندے نو اللہ نے اے بھی مسئلہ سمجھا دیتا کہ کتھائیں 14ویں صدی تو بعد کوئی ایو جا انسان نہ اٹھ کھلے کہ پیغمبر نور ہوندا بشر نہیں ہوندا اللہ نے اس دا پہلے تو فیصلہ فرما دیتا کہ سبحان الذی اسرا بعبدہ میں اپنے بندے نو سیر کروائی تے فرمایا کوئی اس معجزے شک ہی نہ کرے شک تو اس ویلے کرن دی ضرورت آئی جس ویلے میں آکھا یا تساں آکھو اللہ دا پیغمبر آپ گیا ہے اللہ فرماندن آپ نہیں گیا لے کے جان والا ہی سبحان ہے آپ نہیں جا رہا اے او سبحان ہے جس دے اندر کسے دی شراکت نہیں کسے دی کوئی بھیوالی نہیں کسے دا کوئی اس تے زور نہیں کسے قسم دا اس دے اندر نقص اور عیب نہیں ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام قرآن سنائیں دے ان لوگوں پیغمبر دی سنت ہے جی نورانی طریقہ ہے پیغمبر دا لوگوں قرآن سناونا
اللہ دا پیغمبر قرآن پہ بیان کر دے، لوگ کہہ دیں نہیں نہیں جی سانو کوئی سمجھ نہیں پئی آندی تواڈی کتاب۔ اللہ کریم نے سے بنی اسرائیل سورت دے اندر فرمایا وَلَقَدْ صَرَّفْنَا لِلنَّاسِ فِي هَذَا الْقُرْآنِ مِنْ كُلِّ مَثَلٍ فَأَبَىٰ اکثر الناس الا کفورا۔ اے میرے پاک پیغمبر، میں اللہ نو قسم ہے اپنی ذات دی، میں اللہ کریم نے قرآن دے اندر پھیر پھیر کے مثالاں بیان کیتیاں، عقلی مثالاں، نقلی مثالاں، آسمان دا ذکر کر کے، زمین دا ذکر کر کے، ہواواں دا ذکر کر کے، زمین تو نچلے حصے دا ذکر کر کے، پہلی امتا دا حالات ذکر کر کے، جنت دا ذکر کر کے، جہنم دا ذکر کر کے، پیغمبر دی معراج دا تذکرہ کر کے، پیغمبر دیاں زلفاں دا تذکرہ کر کے، پیغمبر دے قبلتین دی تبدیلی دا ذکر کر کے فرمایا لیکن لوگاں وچوں اکثر لوگ انکار پہ کر دین۔ آگو کیا دن اللہ دے پیغمبر نو لن نؤمن لک حتی تفجر لنا من الارض ينبوعا او تکون لک جنت من نخیل وعنب فتفجر الانہار خلالها تفجیرا او تسقط السماء کما زعمت علینا کسفا او تأتی باللہ والملائکۃ قبیلا او یکون لک بیت من زخرف او ترقى في السماء ولن نؤمن لرقيك حتى تنزل علينا كتابا نقرأ۔ اللہ دے پاک پیغمبر نو آکھ دین اسا تیرے اتے ایمان لاون واسطے تیار نہیں، تو تا ایک ٹائم کھاویں دوسرے ٹائم کھاون جوگا کوئی نہیں ہوندا، تو تا پیٹ اتے پتھر بدے ہوندن انجے کہ تیرے واسطے زمین چشمے جاری ہوویں، تیرے انگوراں دے باغ ہوویں، کھجوراں دے باغ ہوویں، نہراں پیاں چلدیاں ہوویں، یا جویں تو آدھے جو من لو نہیں تا اللہ عذاب لے کے آسی، ساڈے اتے عذاب آسمان تو لے کے آ، یا اللہ نو تے فرشتہ نو سامنے لے کے آ، یا کوئی تیرا سونے دا گھر ہووے، یا ساڈی اکھیاں دے سامنے آسمان تے چڑھ ونجے وَلَن نُؤْمِنَ لِرُقِيِّكَ، ساڈی اکھیاں دے سامنے آسمان تے چڑھ ونج وت وی کوئی نہ منسا حتی تنزل علینا کتابا، ساڈی اکھیاں دے سامنے آسمان تے چڑھ کے کتاب لے کے آویں، یہو جہی کتاب ہووے بغیر پڑھے اسی اس نو پڑھ گے نا۔ اللہ دے پیغمبر نو اللہ فرما دین میرے پیغمبر ان ساریاں گلاں دا ایک جواب دیو قل سبحان ربی هل قلت الا بشر رسولا۔ اے میرا پاک پیغمبر جڑا زمین چل چشمے چلاوے او سبحان ہوندے، جڑا زمین غلے تے اناج تے باغات اگاوے او سبحان ہوئے، جڑا انساناں دے اوتے نافرمانی دی وجہ تو عذاب نازل کرے او سبحان ہوندے، جڑا انسان نو آسماناں تے چڑھاوے او سبحان ہوندے۔ تسی ساریاں گلاں انج کر دیو جویں میں کوئی خدا دا شریک ہاں، جویں میں کوئی خدا بنیا بیٹھا ہوں، نہیں نہیں میرے پیغمبر فرماؤ سبحان ربی هل قلت الا بشر الرسولا، میرا اللہ تا شریک تو سبحان ہے، میں اللہ دی طرف بشر رسول بن کے آیا۔ تے جڑا ایتھے سبحان ہے وہ اسراء دے اندر بھی وہ سبحان ہے، واقع معراج دے اندر بھی وہ سبحان ہے، جیڑا اللہ فرماندا ہے اے سارے کم کرن والا میں ہاں، وہ اللہ تا میں ہاں جیڑا سبحان الذی اسرا اپنے سوہنے نبی نو سیر کرا رہا۔ سبحان اللہ، بڑے مقام نال نوازا اللہ نے۔
اللہ دے پاک پیغمبر فرمانے اللہ دا قرآن بول دے سبحان الذی اسرا بعبدہ لیلا، اللہ فرمانے اے بھی بڑا کمال ہے، ایک انسان نو میں اللہ سیر کروا رہا، او انسان بھی ہو جیا جس دے برابر دا انسان اس دنیا تے کوئی نہیں، نہ نبیاں دے اندر تے نہ امتاں دے اندر، سارے نبیاں دا بھی سردار ہے۔ فرمایا بعبدہ لیلن، اللہ تعالیٰ نے لیلن دے اتے دو زبراں لا دیتیاں، تنوین لا دیتی ہے وقت دی قلت نو بیان کرن واسطے، وقت دی حقارت نو بیان کرن واسطے، وقت دی کمی نو بیان کرن واسطے۔ اللہ فرماندے سارا کم میں کس ٹائم کیتا ہے؟ لیلن، رات دے تھوڑے جہے حصے دے اندر میں اللہ نے کم کیتا ہے، جو کوئی دروازہ کھٹکے اودی کنڈی ہلے، ہلے کنڈی ہلنی ختم نہیں ہوئی، میں اللہ نے سارے مقامات دی سیر کرا دیتی ہے۔ فرمایا اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی، مسجد حرام تو لے کے مسجد اقصی تک اللہ دے پیغمبر نے جنت دی سواری براق اتے سیر ہو کے جا رہے ہیں۔ فرمایا او بیت المقدس، او بیت المقدس، او قیمتی مقام جتھے ہزارہ پیغمبر آئے، عیسیٰ پیغمبر آئے، بڑے اولوالعزم پیغمبر آئے۔ اللہ فرماندے الذی بارکنا حولہ، اس بیت المقدس دے گرد و نواح نو وی میں اللہ نے مبارک چ بنایا۔ قرآن بھی مبارک، ھذا ذکر مبارک، قرآن بھی مبارک، نبی دی ذات نو بھی اللہ نے مبارک بنا دیتا، نبی دے سفر نو بھی اللہ نے مبارک بنا دیتا، بیت المقدس نو بھی اللہ نے مبارک بنا دیتا، کیونکہ اللہ فرمانے تبارک الذی نزل الفرقان علی عبدہ۔ اے دنیا والو، برکتہ نبی نہیں دے سکتے، برکتہ ولی نہیں دے سکتے، برکتہ علماء نہیں دے سکتے، برکتہ امام نہیں دے سکتے، برکتہ خطبہ نہیں دے سکتے، برکتہ نازل کرن والا اوے جو قرآن دا نازل کرن والا ہے۔ تبارک اسم ربک ذی الجلال والاکرام، ہر قسم دی برکتہ ہیں تا کس دے نا دے اندر؟ اللہ دے نا دے اندر۔ اللہ نے انساناں نو برکت والی کتاب دیتی، برکت والا نبی دیتا جس دی زندگی اتے انسان عمل کرے، جس قرآن اتے انسان چلے، انسان برکتاں دا حقدار ہو ویندا، اور خصوصی اللہ دیاں رحمتاں اور برکتاں انسان اتے نازل ہو ویندیاں۔ فرمایا اللہ دے پیغمبر نو اے میں جدوں سیر کروائیے مسجد حرام تو مسجد اقصی تک، میں اللہ کیوں کروا رہا؟ لِنُرِيَهُ مِنْ آیاتنا، تاکہ میں اللہ اپنی قدرت دے عجائبات اپنے محبوب کو ویکھاواں، اپنے سونے نو قدرت دے عجائبات ویکھاواں۔ اللہ فرما دے اے دنیا والو، اے جڑا معراج کروا رہا، اے جڑا اللہ اسراء کروا رہا، اسراء زمینی سفر نو، معراج آسمانی سفر نو، فرمایا انہو هو السمیع البصیر۔ اے لوگو، سمیع بھی اللہ ہے تے بصیر بھی اللہ ہے، ہر دیاں سنن والا بھی اللہ ہے، ہر زبان وچ سنن والا اللہ ہے، ہر کلام وچ سنن والا اللہ ہے، ہر جات سنن والا اللہ ہے۔ جتھے کوئی نہیں سندا او سندا ہے، جتھے کوئی نہیں ویکھدا او ویکھدا ہے، جتھے انسان دی راز و نیاز دیاں گلاں اتے کسے دی رسائی نہیں ہوندی۔ فرمایا او سمیع تے بصیر تواڈے محبوب نو سیراں کروا رہا۔ سبحان اللہ۔ اللہ دے پاک پیغمبر فرماندے جدوں میں پہنچیا مسجد اقصی، جبریل امین نے میری رہنمائی فرمائی کہ اتھے براق تسی بننی ہے، اپنی سواری اتھے بننی ہے جس جگہ تے پہلے نبی اپنیاں سواریاں بندے سن۔ اللہ دے پاک پیغمبر نے اس مقام تے سواری بدھی، اور پھر اللہ تعالیٰ نے مثالی جسمہ دے اندر اللہ دے پاک نبیاں دیاں ساریاں روحاں نو پایا،
اور بیت المقدس کے اندر پہنچایا۔ عیسیٰ علیہ الصلوۃ والسلام اسے انسانی جسم نال حاضر ہوئے، کیونکہ عیسیٰ پیغمبر تے آج تک موت نہیں آئی، زندہ آسمانہ تے موجود نے۔ باقی تمام نبیاں نو اللہ نے مثالی جسم دے کے اتھے حاضر فرما کے نماز قائم کروائی۔ اللہ دے پاک پیغمبر فرماندے میرے ذہن وچ میرے دل وچ خیال آیا آخر انہاں دا کوئی امام بھی ہو سی۔ جبریل امین نے پکڑ کے فرمایا اتھے کسی نو امامت سجدی ہے تا او ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ایو تا موقع اللہ نے پاک پیغمبر نو امام الانبیاء بنایا۔ اللہ اکبر۔ تے پیغمبر علیہ السلام ہم کلام ہوئی، اللہ دے پاک پیغمبر نے انہاں کول آمد دا مقصد پوچھا، بھئی تساں سارے نبیاں نو جو اللہ نے کائنات دے اندر بھیجا، اپنی اپنی امت دے اندر بھیجا، انہاں جا کے سبق دیتا؟ پاک پیغمبر فرما دین سارے نبی مینوں یہ جواب دیون لگے بعثنا بالتوحید۔ اللہ کریم نے حضرت آدم علیہ السلام تو لے کے عیسیٰ پیغمبر تک جتنے بھی انبیاء کرام سارے ایک کو جواب پہ دین دن اللہ نے مقصد توحید واسطے بھیجیا۔ کیوں جو زمین دا مقصد بھی اللہ دی توحید ہے، آسمان دا مقصد بھی اللہ دی توحید ہے۔ اگر اللہ نے موسیٰ پیغمبر نو نہ بھیجنا ہوندا اللہ کائنات دا نظام نہ بناویا۔ عیسائی آکھدیاں اگر اللہ نے عیسیٰ پیغمبر نو نہ بھیجنا ہوندا اللہ کائنات دا نظام نہ بناویا تے ہن بھی یہود و نصارا دی روش تے چلن والے لوگ آدن اگر اللہ نے کائنات دا نظام نہ بناونا ہوندا اللہ پیغمبر نو نہ بھیجیا۔ مقصد تخلیق کائنات دا اللہ دے پیغمبر دی بعثت نو کہہ دین۔ اللہ فرما دین نہیں میرا پیغمبر انج کوئی نہیں مندا تا میری کتاب سنا کے لوگاں نو منوا۔ اللہ کریم دا 28واں پارہ بول دے فرمایا اللہ الذی خلق 7 سماوات ومن الارض مثلہن یتنزل الامر بینہن لتعلموا ان اللہ علی کل شیء قدیر وان اللہ قد احاط بکل شیء علما۔ فرمایا میرے پیغمبر لوگاں نو بیان کر دیو اللہ کون ہے، اللہ دی پہچان کروا دیو۔ جس اللہ دی پہچان کراون واسطے سارے نبی آئے، سارے نبیاں دے مقصد بھی یہ بیان کیتا بعثنا بالتوحید۔ اللہ فرما دین میرے پاک پیغمبر جی اے اعلان فرما دیو اللہ الذی خلق 7 سماوات۔ اللہ اکبر۔ میں اپنی گفتگو جاری رکھدا لیکن اے چندہ مدرسہ اچھا یہ پہلے اچھا چلو بعد دے اندر ٹھیک ہے۔ اللہ الذی خلق 7 سماوات فرمایا کائنات والوں تہاڈا معبود ہوئے جس نے 7 آسمان بنائے۔ خلق 7 سماوات ومن الارض مثلہن آسمانہ دی 7 دی مثل 7 زمیناں چ بنائیں۔ اللہ سائیں آسمان تے زمین نو کیوں بنائی؟ لوگاں تا اس دے اندر رولے پائے ہوئے ہیں۔ کوئی کہندا ہے موسیٰ پیغمبر نہ دے کائنات دا نظام نہ ہویا، کوئی کہندا عیسیٰ پیغمبر نہ دے کائنات دا نظام نہ ہویا، کوئی کہندا لولا کا لما خلقت الافلاک اے میرا پیغمبر تو نہ ہوندا اسا افلاک تے زمین تے آسمان دا نظام نہ بنایا ہویا۔ اللہ فرماندے نہیں سارے جھوٹے۔ اللہ الذی خلق 7 سماوات ومن الارض مثلہن یتنزل الامر بینہن لتعلموا ان اللہ علی کل شیء قدیر۔ میں تو اس واسطے آسمان کو بنایا، اس واسطے زمین کو بنایا، میرا امر نازل تھی وے تاکہ تساں جان گنو یہ ساری کائنات تے آسمان تے زمین تے قدرتاں رکھن والا ہے تا کون ہے؟ ان اللہ علی کل شیء قدیر وان اللہ
قد احاط بكل شيء علما، ہر چیز دا علم دے لحاظ نال احاطہ کرن والا ہے، تا اکیلا کون ہے؟ اللہ نے مقصد تخلیق کائنات بھی بیان کر دیتا، فرمایا سارے نبیو جواب دین بعثنا بالتوحید، آسمان دا مقصد بھی توحید ہے، زمین دا مقصد بھی توحید ہے، جنات دا مقصد بھی توحید ہے، انساناں دا مقصد بھی توحید ہے، یہ جڑی نماز پڑھ دیاں اس دا مقصد بھی توحید ہے، جڑا قرآن پڑھ دیاں اس دا مقصد بھی توحید ہے، جڑا روزہ رکھ دیاں اس دا مقصد بھی توحید ہے، جڑی عبادتاں کر دیاں اس دا مقصد بھی توحید ہے، قربان جائیے توحید دے اندر فنا جس نو اللہ نے کر دیتا، قربان جائیے رئیس المفسرین حضرت حسین علی الوانی رحمت اللہ تعالی علیہ، جنہ دے بارے میں سنے ہویا اس مرکز دی بنیاد بھی اس مرد کلندر نے رکھی ہے، نا بہرحال انہاں دیاں دعاواں تے اس مرکز دے نال اس مرد کلندر دے بارے مشہور ہے جو کوئی قرآن دیاں زبراں چوں وی توحید ثابت کر سکدا، قرآن دیاں زیراں چوں وی توحید ثابت کر سکدا، قرآن دیاں پیشاں تے جزماں تے شداں تے مداں تے نقطیاں وچوں او کوئی توحید ثابت کر سکدا، اس نو لوگ حسین علی کہندے رحمت اللہ تعالی علیہ۔ فرمایا اے دنیا والو، اللہ دے پیغمبراں دی آمد دا مقصد بھی توحید ہے، اللہ دے پیغمبراں دی تبلیغ دا مقصد بھی توحید ہے۔ اللہ دے پیغمبر فرماندے جس ویلے میں انہاں نو نماز پڑھائیے پھر اتھوں میرا معراج شروع ہویا، اللہ دا قرآن فرماندے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى وَلَقَدْ رَآهُ نَزْلَةً أُخْرَىٰ۔ اللہ دے پیغمبر پہلے آسمان تے، دوسرے تے، تیسرے تے انبیاء کرام نال ملاقات ہوندی گئی جسم مثالی دے اندر، اور 7 آسمان کراس کر کے اللہ فرماندے سدرۃ المنتہا دے اتے پہنچ کے میں اپنے پیغمبر نو جبریل نال اصلی صورت دے اندر ملاقات کروائی۔ ایک او موقع غار ہرا دا، اتھے اللہ دے پیغمبر نال جبریل امین اصلی حالت وچ ملاقات کیتی، اور دوسرا او مرحلہ 7 آسماناں تو اتے۔ اللہ اکبر، بڑا پیارا مضمون بیان کیتا۔ پہلیاں 2 آیتاں دا مضمون ہی بندہ پڑھے مزہ آویندا۔ فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ، قسم میں اللہ نو چند، میں اللہ نو قسم نجم دی، ستاریاں دی، جس وقت وہ غروب ہو ویندا، جس وقت وہ ختم ہو ویندا، ما ضل صاحبکم وما غوا، تواڈا ساتھی بھٹکیا بھی کوئی نہیں، تواڈا ساتھی غلط راہ تے بھی کوئی نہیں آندا۔ جویں چند طلوع ہوندا ہے ایویں دنیا دا چند میں اللہ نے محمد نو طلوع کیتا ہے، جویں اس چند دے اندر کوئی بھٹکاوٹ نہیں، عارضی طور تے چھپ ویندے، ایویں میرا پیغمبر کوئی گمراہ نہیں ہویا، کوئی غلطی تے نہیں ہویا، ہمیشہ سچ بول دے، ہمیشہ اللہ دی وحی نال بول دے، ہمیشہ اللہ دے حکم نال بول دے۔ کوئی اللہ پاک فرماوے وہ چیز اللہ دا پیغمبر حکم کر دے تے فرمایا جیڑا پیغمبر دی طرف قرآن لے کے آ رہا، وحی لے کے آ رہا، ذو مرت فاستویٰ،
بڑی قوت والا جبریل ہے، بڑی سونی رنگت والا جبریل ہے، بڑے حسن و جمال والا جبریل ہے۔ تے فرمایا اس پیغمبر دا اس جبریل دے نال تعلق اتنا بنا ہے، ثم دنا فتدلا فکان قاب قوسین او ادنا، میں اللہ نے اتنا فاصلہ جبریل دے قریب کر دیتا ہے جویں دو قوسین دا فاصلہ ہوندا۔ او جویں عربی زبان دے اندر عربی لوگ اپنی دو کماناں نو ملا کے ہر بندہ اپنا تیر چھڑدا ہے، انہاں دی اخوت اتے دلالت کر دیے۔ اللہ فرماندے نے اس تو بھی قریب دا تعلق میں جبریل نال ملا دیتا۔ تے پھر اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اتاں اللہ تعالیٰ لے کے گیا۔ حضرت جبریل امین علیہ السلام فرماندے نے میرے سفر دی اتھے انتہا ہے تے بشریاں دے سفر دی اتھوں اتلی پرواز دی ابتدا ہے۔ لوگ کہندے نے اے پیغمبر نو نور نہیں مندے، بشر مندے، گستاخی کر دیں۔ اسی تا کہندے ہاں وہ جتھے نوریاں دی انتہا ہے سوہنے پیغمبر دی اتھوں ابتدا ہو رہی ہے، جس دی اتھوں ابتدا ہے اس دی انتہا دے کیا کہنے۔ سبحان اللہ۔ بس دعا ہے جو پیارے پیغمبر دا سفر دا کچھ حصہ ذکر کیتے، اللہ تعالیٰ سچی عقیدت، سچی محبت نبی علیہ الصلوۃ والسلام نال دل و جان نال کرن دی اور اس دے مطابق عمل پیرا ہون دی توفیق نصیب فرمائے۔ وما علینا الا البلاغ۔